حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی آقا علیہ الصلوۃ والسلام دے نال کس طرح دی محبت ہے، اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ اسلام قبول کرن والے 4 شخصاں دے وچوں چوتھے شخص نے، یعنی کہ جڑے ابتدا دے وچ 4 مرد اسلام لائے نے، انہاں چوتھے دے وچوں 4 دے وچوں آپ چوتھے نے جنہاں نے اسلام قبول کیتا ہے۔ اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نے آپ کو دعوت دیتی، اور آپ دی دعوت تے آپ نے اسلام قبول فرمایا۔ جدو آپ نے اسلام قبول فرما لیا تو اسلام قبول کرن تو بعد آپ دے اوپر بھی سختیاں کیتیاں گئیاں نے، آپ دے چچا دیگر جڑے احباب نے انہوں نے بڑیاں سختیاں کیتیاں، یہاں تک کہ انہوں نے باندھ دیتا، قید کر دیتا، انہوں دا کھانا پینا بند کر دیتا، اس علاوہ انہوں نے مارنا پیٹنا شروع کر دیتا، اور مقصد یہ سی کہ اے اسلام نو چھوڑ دیں اور جس دین نو انہوں نے قبول کیتا ہے وہ دین چھوڑ دیں اور سابقہ دین تے واپس آ جان۔ تو آپ نے تمام سختیاں برداشت فرمائیاں، بھوک پیاس مار پیٹ سب کچھ نو برداشت فرمایا، یہاں تک کہ جدوں اپنیاں ساریاں کوششاں کر چکے تو آپ نے فرمایا کہ تساں اے گل میری ذہن میں رکھ لو کہ جڑا عثمان ہے وہ دنیا تو چھوڑ سکتا ہے لیکن اسلام نہیں چھوڑ سکتا، کہ اگر میں اس دنیا تو چلا جاواں انہاں سختیاں انہاں تکالیف دے وچ میری موت بھی واقع ہو جائے تو میں اس موت نو قبول کراں گا لیکن اسلام نو ترک نہیں کراں گا۔ تو اے محبت سی، ایسا ایمان سی، ایسا کامل آپ دا عقیدہ سی، آقا علیہ الصلوۃ والسلام دے نال اس طرح دا آپ دا پیار سی کہ فرمایا کہ اب میں انہاں دی غلامی وچ آ گیا واں، اس علاوہ کبھی بھی کسی ہور دی غلامی اختیار نہیں کراں گا، چاہے میں زندہ رہواں چاہے اس دنیا تو چلا جاواں، لیکن آقا علیہ الصلوۃ والسلام دی غلامی نو ترک نہیں کراں گا۔